ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک تمامی حضرات بلند آواز دینا. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ. ہر دم یاد نبی وچ رہنا، ہر دم یاد نبی چنگا لگدا ہے، ہر دم یاد نبی چنگا لگدا اے
سے بہانے رل مل ایسے بہانے رل مل بینا چنگا لگدا ہر دم یاد نبی وچ رہنا چنگا لگدا سے بہانے رل مل بینا ایسے بہانے رل مل بینا چنگا لگ اللہ کریم دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گنت درود و سلام نبی مکرم شفیع معظم نور مجسم ساقی کوثر شافع محشر عرشاں دے راہی رب دے ماہی محبوب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات عالیہ تے بھیجن تو بعد آج ماہ رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک اور اپنے اعلان دے مطابق فضائل رمضان اور شان فاطمۃ الزہراء رضی اللہ تعالی عنہا اس دے مطابق اپنے وقت دے اندر چند ایک گلاں عرض کراں گا دعا کرو اللہ تعالی حق بیان کرنے دی توفیق عطا فرمائے تانوں سن کے مینوں سنا کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ دا بڑا احسان ہے کہ جس خالق کائنات نے اے انعام اے فضل اے انوار و تجلیات دیاں بارشاں ساڈے اتے کیتیاں اور اے صدقہ میرے آقا کریم علیہ الصلاۃ والسلام دا ہے کہ اللہ نے دین دتا تے تمام دیناں تو افضل کتاب دتی تے تمام کتاباں تو افضل کتاب دتی تے تمام کتاباں تو افضل اگر دن جمعہ دا دتا تے تمام دناں تو تے مہینہ دتا تے تمام مہینیاں تو نبی دتا تے تمام نبیاں تو اس سرکار دا صدقہ ہے کہ بابرکت مہینہ اللہ تعالیٰ دیاں رحمتاں دا مہینہ جس دے اندر گناہگاراں لئی اور خطاکاراں لئی اللہ دی رحمت آوازاں مار دی پئیے کہ کوئی ہے منگن والا کوئی ہے بخشش طلب کرن والا کوئی اپنے گناہاں دی معافی منگن والا کوئی رب نو راضی کرن والا فرمایا آ جا ماہ رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر اس مقدس مہینے دے اندر آ جا فرمایا تیرے گناہ بھی معاف کراں گا تے تینوں جنت دا انعام عطا فرما دیاں گا کچھ کہہ دو سبحان اللہ دوستان محترم کتنا بڑا انعام فرمایا روزے دار واسطے اس تو بڑھ کے اور انعام کیڑا ہو سکتا ہے ایک تا جدوں روزہ افطار کردا ہے اونوں بڑا چاہ ہوندا ہے اونوں بڑی خوشی ہوندی ہے تے سرکار نے فرمایا اس تو ود کے روزے دار نو اودوں خوشی ہوئے گی اونوں اودوں چین ہوئے گا اونوں اودوں سکون ملے گا اودوں لطف اٹھائے گا جدوں رب دا نو دیدار نصیب ہو جاوے گا اے روزے دار نو دیدار خداوندی نصیب ہوئے گا دوستان محترم
کتنے فضیلت والا مہینہ ہے کہ اگر کوئی روزہ رکھدا ہے تو انہوں میرے رب دا دیدار نصیب ہوندا ہے. بولو رب دا, بولو رب دا دیدار نصیب ہوندا ہے. اے او مہینہ ہے جس دے اندر اللہ تعالیٰ نے تورات نو بھی نازل کیتا, انجیل نو بھی نازل کیتا, زبور نو بھی نازل کیتا اور دیگر صحیفے بھی نازل کیتے. پھر آئی قرآن مجید دی واری, اللہ تعالیٰ نے لیلۃ القدر دی رات دے اندر فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر, لیلۃ القدر خیر من الف شہر. اوے او رات عطا کیتی, او بابرکت رات عطا کیتی جیڑی 1000 مہینیاں دی عبادت ایک طرف, لیلۃ القدر دی رات دی عبادت ایک طرف ہے. لیلۃ القدر جیسی رات ماہ رمضان المبارک دے اندر نصیب ہوئی. کہہ دو سبحان اللہ. اللہ نے کتاباں نازل کیتیاں تے رمضان شریف دے اندر, تورات نو نازل کیتا رمضان دے اندر, زبور نو نازل کیتا رمضان دے اندر, اور انجیل نو نازل کیتا رمضان دے اندر, دیگر صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے اتارے تے ماہ رمضان المبارک دے اندر. تے جدوں قرآن مجید دی واری آئی رب نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن, فرمایا رمضان دے مہینے دے اندر میں قرآن کریم نو نازل کیتا ہے, قرآن مجید نو نازل کیتا ہے. اے او اللہ دا مقدس اور اعلیٰ کلام ہے جیڑا تواڈے لئی ہدایت تے رہنمائی لے کے آیا وے, تواڈے لئی روشنیاں لے کے آیا وے, تواڈے لئی رحمت بن کے آیا وے. دوستان محترم, تو بات ہو رہی سی ماہ رمضان دے, بات ہو رہی سی اللہ تعالیٰ دے مقدس ایام دی, انہاں مقدس دنہ دی, انہاں مقدس مہینے دی بات ہو رہی سی. کتنا مہینہ افضل, کتنیا شانہ والا مہینہ, کتنے مقام والا مہینہ, کتنے مرتبے والا مہینہ, اوہ کتنیا عظمتاں والا مہینہ کہ جس رات دے اندر اے اعلان ہوندا پیا وے کہ کوئی ہے منگن والا, کوئی ہے طلب کرن والا, کوئی ہے سوال کرن والا. فرمایا لوگو تسی آج سچے دل نال محبت دے نال میرے دربار دے اندر آ جاؤ, آ کے معافی منگو. فرمایا میرے دربار دے اندر توبہ کرنا تہاڈا کم ہے, تہاڈیاں گناہاں نو معاف کر دینا میں رب العالمین دا کم ہے. تو حضرات گرامی, ماہ رمضان المبارک دا مقدس مہینہ اور اے مقدس مہینے دیاں برکتاں اور رحمتاں نے کہ جنہ دے اندر تسی تے میں اتنی شان و شوکت دے نال اللہ دے گھراں دے اندر بیٹھے ہاں, اللہ دے گھر آباد کر دے پہ. حضرات گرامی اور نبی پاک دی آل دا ذکر کر رہے سن, اور یقیناً ایمان والیاں دا روح راضی ہو رہا سی. کہہ دو سبحان اللہ. ہے نیند آ جاندی ہے نا جڑی تانوں سن کے نیند نہیں آنی چاہیے, عشق جڑا ہے وہ زندہ ہونا چاہیے. تانوں نیند آ جاندی ہے, کوئی کلام پڑھے نا تو بالکل ہی سو جاندے ہو جویں تواڈے سراں تے پرندے بہ گئے نے. ہن تساں سر نہیں ہلانے, تانوں کوئی امانت رکھ گیا مسجد وچ, نہیں ہل جل لیا کرو. کوئی سبحان اللہ, کوئی ماشاء اللہ, کوئی مہمان آوے, کوئی داد, کوئی امداد ہے, کوئی نہیں تانوں ہلے ہویا کوئی فرق نہیں پیندا. انج کٹ کے بہ گئے ہو نا تسی, میرا خیال جویں پیچ لگ گئے نے تانوں. اچھی کہہ دو سبحان اللہ. تو حضرات گرامی 3 رمضان المبارک نو حضرت سیدہ طیبہ طاہرہ جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا یوم وصال ہے. میرے نبی علیہ السلام دی لخت جگر بیٹی, اے او بیٹی ہے. سرکار سفر تے جاندے نہ جلو, حضور کروں نکل دے نے تے صحابہ نو فرماندے نے صحابہ تسی چلو ذرا میں فاطمہ نال پیار کر لواں ہے. یہ حضور جنگ تو واپس آندے نے, سرکار واپس آندے نے تے صحابہ نو فرماندے نے صحابہ رک جاؤ. عرض کیتی سونیا کیوں؟ فرمایا میں پہلو فاطمہ دے گھر چلا جاواں, میں فاطمہ نال پیار کر لواں. ایڈی پیاری میرے آقا کریم دی بیٹی, لخت جگر, نور نظر, سیدہ طیبہ طاہرہ ساجدہ راکعہ منورہ عابدہ جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ. میرے نبی علیہ السلام نے اعلان فرمایا اے فاطمہ تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے. تے جدوں آئی فاطمہ دے پتراں دی واری, جدوں آئی فاطمہ دے شہزادیاں دی واری, جدوں آئی فاطمہ دے لال دی واری, فرمایا حسن اے حسین تہاڈی ماں جنتی عورتاں دی سردار ہے, تسی جنتی مرداں دے سردار ہو.
نعرے ذرا کٹ اج لا دیو، چلو ادار ہو گیا، پھر کدھر کٹ لواں گے حساب کتاب، پورا ٹائم تھوڑا ہے تو میں چاہنا سیدہ دا ذکر ہو جائے۔ حضرات گرامی ایڈیاں عظمتاں والی میرے نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹی لخت جگر نور نظر جناب سیدہ فاطمہ الزہرا جیڑیاں عبادت دے اندر بھی آلہ نے، سخاوت دے اندر بھی آلہ نے، انج کہہ لو شجاعت دے اندر بھی آلہ نے، اے نبی علیہ الصلوۃ والسلام دی آل پوری سخاوت دے اندر آلہ ہے، عبادت دے اندر آلہ ہے، تلاوت دے اندر آلہ ہے۔ آؤ جناب فاطمہ نو ویکھو، عبادت دے اندر بھی آلہ نے، سخاوت دے اندر بھی آلہ نے، عبادت دے اندر بھی بے مثال نے، سخاوت دے اندر بھی بے مثال نے۔ اگر عبادت دا تذکرہ کرا سیدہ دا، میرے نبی دی بیٹی دا عبادت دا تذکرہ کرا، آؤ رات پہندی ہے، امام حسن فرماندے نے ساڑی امی جان سانو سلا کے آپ مسلے تے کھلو جان دیاں نے، ساری رات عبادت کر دیاں نے، ساری رات قیام کر دیاں نے، ساری رات رب دی یاد دے اندر گزار دیاں نے، ادھر فجر دی اذان ہوندی ہے، پھر بھی فاطمہ دی عبادت نہیں مک دی، فاطمہ دے سجدے نہیں مک دے، اس واسطے رات پوے تاں اے بے دردانو اتے نیند پیاری آوے درد مندانو یاد سجنے دے اوے ستیاں جگاوے۔ حضرت سیدہ ساری رات عبادت کر دیاں نے، ادھر اذان ہو جاندی ہے، رب دی بارگاہ دے اندر سوال کر دیاں نے، یا اللہ اے میرا سجدہ بھی پورا نہیں ہویا، تیری رات مک گئی ہے، ادھر رات ختم ہو گئی ہے۔ سیدہ عبادت کر دیاں پئیاں نے، ذکر کر دیاں پئیاں نے، تسبیح کر دیاں پئیاں نے، ایک دن آواز آئی میرے رب دی طرفوں، آسمانہ تو آواز آئی، اے فاطمہ منگ لے جو کچھ منگنا ہے۔ حضرت فاطمہ عرض کر دیاں نے، یا اللہ میں کچھ نہیں مانگنا۔ حضرت فاطمہ کی مانگ دیاں پئیاں نے، رب نے فرمایا فاطمہ منگ لے، یا اللہ جے میں نو دینا ہی تے میرے بابے دی امت دی بخشش فرما دے۔ جناب فاطمہ نے کی منگیا؟ اپنے نبی پاک دے غلامہ دی خیر منگی، نبی پاک دے غلامہ دی، بولو بولو غلامہ دی خیر منگی۔ جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنے آقا اپنے نبی پاک اپنے بابے دی امت دی خیر منگ دیاں پئیاں نے۔ ایک دن پھر آواز آئی، اے فاطمہ منگ لے جو کچھ منگنا ہے، فاطمہ منگ لے جو کچھ منگنا ہے۔ عرض کی تھی یا اللہ کچھ نہیں منگنا، فرمایا نہیں فاطمہ منگ لے۔ حضرت فاطمہ عرض کر دیاں نے، یا اللہ اگر مینوں کچھ دینا ہے تے میرے بابے دی امت دے گناہ معاف فرما دے۔ رب نے فرمایا فاطمہ کچھ اپنے لئے بھی منگ لے، کچھ اپنی ذات دا بھی سوال کر لے۔ حضرت فاطمہ سوال کر دیاں نے، یا اللہ جے میں نو دینا چاہنا ہے تے ایک رات لمبی بنا دے، میں رج کے تیری عبادت کر لواں۔ کی منگیا سیدہ نے؟ رب کولو منگیا کہ یا اللہ رات لمبی کر دے، رات بولو بولو رات یا اللہ رات لمبی بنا دے، میں رج کے عبادت کر لواں، میں تینوں یاد کر لواں، میں تیری تسبیح کر لواں، تیری حمد و ثنا کر لواں۔ کچھ نہیں منگ دیاں پئیاں، بس ہیو کچھ منگ دیاں پئیاں نے۔ دوستان محترم حضرت سیدہ فاطمہ الزہرا ادھر عبادت کر دیاں پئیاں نے، اجے ایک رکعت مکمل ہوئی، ادھر فجر دی اذان ہو گئی۔ حضرت فاطمہ رب دی بارگاہ دے اندر سوال کر دیاں نے، یا اللہ اجے فاطمہ دیاں دو رکعتاں بھی پوریاں نہیں ہویاں، تیری رات مک گئی ہے۔
رات مک گئی ہے، یا اللہ ایک ایڈی لمبی رات بنا دے، میں رج کی عبادت کر لواں، میں تینوں یاد کر لواں، میں تیری تسبیح کر لواں، تیری حمد و ثنا کر لواں۔ معلوم ہویا عبادت دے اندر بھی یا اللہ سخاوت دے اندر بھی، بولو بولو سخاوت دے اندر بھی۔ ایک مرتبہ نا دروازے تے دستک ہوئی تے کسی سوالی نے سوال کیتا، اے نبی پاک دی آل مینوں کچھ رب دے راہ تے دے دیو۔ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میں گھر دھیان ماریا، گھر ہے کوئی نہیں سی چیز جڑی میں دے دیندی، کھجوراں بھی کوئی نہیں سن، جو بھی نہیں سن، پیسے بھی کوئی نہیں سن، کپڑے بھی کوئی نہیں سن۔ حضرت سیدہ فاطمہ الزہرا فرما دیا نے میں سارا اندر ویکھیا، مینوں دین واسطے کوئی چیز نہ ملی۔ آخر فرما دیا نے جڑا میری شادی دا جوڑا سی نا، جڑا میرے بابے محمد کریم نے مینوں پہنایا سے، میں وہ جوڑا اٹھا کے سوالی نوں دے دیتا۔ میں کیا تو ساڈے دروازے تے آیا ہے، محمد دی آل دے دروازے تے آیا ہے، اج خالی نہ جا، جڑا میرے بابے نوں جوڑا پسند ہے جو جوڑا ہی تو لے کے چلا جا۔ بلند آواز نال، بلند آواز نال۔ سیدہ فاطمہ الزہرا نے کی دیتا شادی والا جوڑا جڑا سرکار نے عطا کیتا سی خصوصی طور تے اپنی بیٹی نو، اپنی نور نظر بیٹی نو، حضرت فاطمہ زہرا نو جڑا خصوصی جوڑا عطا کیتا سی، حضرت فاطمہ نے وہ خیرات کر دیتا، اللہ دی راہ تے دے دیتا۔ فرمایا رب دی راہ تے او چیز دینی چاہیے جڑی آپ نو بہت ہی پسند ہوئے۔ حضرت فاطمہ فرماندی نے وہ میں جوڑا بڑا پسند سی، ایک تا اس واسطے کہ میرے آقا کریم، میرے بابا کریم نے مینوں عطا کیتا سے، دوسرا میری شادی دا جوڑا سے۔ فرماندیاں نے میں شادی دا جوڑا اٹھا کے سوالی نوں دے دیتا۔ دوستان محترم پھر آ جاؤ، ایک دن ایسا آیا حسنین پاک بیمار ہو جاندے نے، ادھر نظر مندے نے، منت مندے نے اگر بچیاں نوں شفا ہو جائے اسی رب دی راہ تے رب دی رضا واسطے روزے رکھاں گے۔ حسنین پاک نو شفا ہو گئی، منت پوری کرن دا دن آ گیا، میرے رب العالمین نے انہاں دی منت دا ذکر وے قرآن دے اندر کیتا وے۔ اللہ نے فرمایا یوفون بن نظر وَيَخَافُونَ يَوْمًا كَانَ شَرُّهُ مُسْتَطِيرًا۔ منت منی تے منت پوری ہو گئی، تے منت کی منی ہے یا اللہ بچیاں نو صحت ہو جائے، شہزادیاں نو صحت ہو جائے تے میں 3 روزے رکھاں گی۔ کتنے روزے؟ حضرت علی نے بھی منت منی، حضرت سیدہ نے بھی من لئی، تے نوکرانی نے بھی منت من لئی، تے میں قربان جاواں بچیاں نے بھی منت من لئی، امام حسن نے بھی من لئی، حسین نے بھی من لئی۔ ادھر جناب منت پوری کرن دا وقت آیا، جس ویلے روزہ رکھیا تے دن وچ گھر پکان واسطے کوئی چیز نہیں، کھان واسطے کوئی شے نہیں، افطار کرن واسطے کوئی چیز نہیں۔ حضرت مولا علی یہودی دے دروازے تے گئے، شمعون نامی یہودی اون دے بوے تے گئے، آکھیا اے یہودیا اساں روزہ رکھیا ہے، سانو کچھ جو دے دے۔ یہودی نے 3 سا جو دے دیتے، حضرت علی المرتضیٰ جو لے کے آ گئے، فرمایا اے سیدہ چکی تے پیس لے نہ جوانو، شام دی روٹی تیار کر لے، شام دا کھانا تیار کر لے۔ حضرت سیدہ فرما دیا نے میں چکی پیسن لگ پے، ادھر افطاری دا ویلا ہویا، میں روٹیاں تیار کیتیاں، جس ویلے افطاری کرن دا وقت ہویا دروازے تے آواز آئی وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا۔ اسی مسکینہ کھانا کھوا دیو، سانو رب دی راہ تے دے دیو۔ حضرت سیدہ طیبہ طاہرہ نے فرمایا اے میری نوکرانی فضا، اے میرے حصے دیاں روٹیاں مسکین نو دے دے۔ جس ویلے نوکرانی نے روٹیاں چکیاں، حضرت علی نے فرمایا میرے حصے دیاں بھی دے دے، امام حسن نے فرمایا میرے حصے دی روٹی بھی دے دیو، حسین نے فرمایا میرے حصے دی بھی روٹی دے دیو۔ ادھر نوکرانی بولی، انہیں کیا میں بھی ایسے گھر دی کنیز ہوں، میں بھی
بھی اسے گھر دی نوکرانی ہوں، اگر میرے مالک سخاوت کر دینے تے میں بھی اپنی روٹی سخاوت کر دینی ہوں۔ روٹیاں اٹھا کے مسکین نو دے دیتیاں، روزہ پانی دے نال افطار کیتا، بولو کن دے نال؟ بولو کن دے نال؟ پانی نال افطار کر لیا کہ ایتھے خدا دا اور مدینے والے مصطفیٰ دا نظام قائم ہو جائے۔ اور تو میں کچھ نہیں آدھا، روزیاں دا مہینہ ہے، صبر دا مہینہ ہے، ویسے گلاں تو مینوں بڑیاں ہوندیاں نے، پر خدا انہاں نے ہدایت دے وے، توفیق دے وے، اللہ انہاں نو ساڈے حکمراناں نہ ہدایت نصیب کرے تاکہ ملک واسطے خیر خواہ ہو جان، ملک دی حفاظت کرن، اپنی قوم دی حفاظت۔ لوگ بھکھے مردے پے نے، انہاں نو اپنی فکر پئی ہوئی ہے، لوکاں نو آٹا نہیں لبدا، انہاں نو اپنا روڑا پہ ہویا ہے، اللہ ہی انہاں نے ہدایت دے وے۔ بہرحال میں بات کردا پیاں، سیدہ دے دروازے تے روزہ رکھے ہویا تے فقیر آ گیا، آ کے سوالی کردا ہے، اے سیدہ پاک، اے مولا مشکل کشا دے کر، میں تا بھکھا ہاں تے مینوں کوئی روٹی دے دیو۔ حضرت علی المرتضیٰ نے فرمایا فاطمہ ادھر افطاری دا بھی ویلا ہے، ادھر فقیر سوال بھی کردا پیا ہے، فرمایا کوئی بات نہیں، اسی روزہ پانی نال افطار کر لواں گے، اے اٹھا کے نا فقیر نو کھانا دے دیو۔ ایمانداری نال ذرا تصور کرنا، گٹی والے ہو توجہ کرنا، شام دا وقت ہووے، افطاری دا ٹائم ہووے تے روزہ کھولن دا وقت ہووے، سوالی آ کے آکھے بھیا جو کچھ کھان لگی ہو مینوں دے دیو، تو وہ چنگا لگے گا؟ دسو تو صحیح، اوے بولو تو صحیح، مسجد میں بیٹھے ہو، ایمانداری نال بولو، چنگا لگے گا؟ بندہ آکے گا پرہاں لے جاؤ، انہوں کدوں دی بلا آ گئی ہے، انہوں پتہ نہیں سارا دن میں روزہ رکھیا ہے، ہن کھان پین دا ویلا ہویا تے اوتے چاڑے آیا ہے، یعنی کہ بندہ تکے مار کے دروازے تو دور کر دے گا۔ قربان جاواں میرے نبی دی آل دے شان تو، جدو آواز آئی، جدو صدا آئی، جدو دستک آئی، فرمایا فضا جی آقا، فرمایا میرے حصے دی بھی، علی دے حصے دی بھی، حسن دے حصے دی بھی، حسین دے حصے دی، اے ساریاں روٹیاں اٹھا کے فقیر نو دے دے۔ اندازہ کرو، روٹیاں واسطے آٹا مانگ کے، جو مانگ کے، ہتھاں نال چکی چلا کے تے روزہ رکھ کے، شامی افطاری دا ٹائم ہویا تے منگن والا آ گیا ہے، اگلا دن آیا پھر روزہ رکھیا، تیسرا دن آ گیا ہے، ادھر پھر دروازے تے آواز آئی، کوئی ہے رب دی راہ تے دین والا، کوئی سوالی دا سوال پورا کرن والا، کوئی مراد پوری کرن والا، کوئی بھکھے نو کھانا کھلان والا، کوئی قیدی دی مدد کرن والا۔ حضرت سیدہ نے آواز سنی، فرمایا فضا میرے حصے دی روٹی چک لے، حضرت مولا مشکل کشا نے فرمایا میرے حصے دی بھی چک لے، حسن نے فرمایا میرے حصے دی بھی چک لے، حسین نے فرمایا میرے حصے دی بھی اٹھا لے، اے روٹیاں اٹھا کے انہاں دے حوالے کر دے۔ دوستان محترم ادھر فضا نے ویکھیا، میرے مالک نے سخی نے، میں نوکرانی کیوں نہ سخی ہوں۔ حضرت فضا نے بھی اپنے حصے دی روٹی دے دیتی، جس ویلے روٹیاں دے دیتیاں ادھر پانی نال روزہ افطار کر لیا۔ ہن ایمانداری نال دسو جنہ 3 دن دا روزہ رکھیا ہوے انہاں دا کی حشر ہویا ہو گیا، انہاں دا کی عالم ہوے گا، بھوک کنی لگی ہوئے گی، پیاس کنی لگی ہوئے گی۔ حضرت جبرائیل امین آ گئے، آ کے سیدہ طیبہ طاہرہ نو فرماندے نے، اے فاطمہ مبارک ہووے تو امتحان دے اندر کامیاب ہو گئی ہے، اے فاطمہ تو امتحان دے اندر کامیاب ہو گئی ہیں، اے فاطمہ انما، اللہ دا قرآن کٹ کے ویک سورت دہر 29 سپارہ، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ حضرت جبرائیل امین عرض کر دینے فاطمہ شکریہ شکریہ شکورہ، فرمایا کیڑی گل دا شکریہ؟ اگے تساں سخاوت کیتی ہے، تساں کھانا کھلایا ہے، میں تو آڈا شکریہ ادا کرن واسطے ہیں، توجہ، میں تو آڈا شکریہ ادا، جبرائیل امین کہندے نے میں شکریہ ادا کرن واسطے آیا۔ حضرت فاطمہ الزہرا نے فرمایا اے نوریاں دے سردار، اے جبرائیل امین، مینوں شکریہ دی ضرورت نہیں، میں بدلہ لین واسطے کھانا نہیں کھلایا، میں اس واسطے کھانا کھلایا ہے کہ میرا رب راضی ہو جاوے، مدینے والا آقا راضی ہو جاوے۔ فرمایا میں بدلہ لین واسطے کھانا نہیں کھوایا،
میں تا اللہ نو راضی کرن واسطے کھانا کھوایا وے. بولو کنو راضی کرن واسطے؟ بولو کنو راضی کرن واسطے؟ اللہ نو راضی کرن واسطے. دوستان محترم پھر ویکھو مقام فاطمہ سیدہ طیبہ طاہرہ میرے نبی دی اتنی جلیل القدر بیٹے جدوں یوم وصال آیا وقت وفات آیا تے آپ دا جدوں وقت وفات آیا شہزادیاں نو بلایا. توجہ امام حسن نو بلایا, حسین نو بلایا, فرمایا اے امام حسن اے میرے شہزادے حسین میرے قریب آ جاؤ. اپنے پتراں نال پیار کردیاں پیاں نے, اپنے پتراں دے چہرے چومدیاں نے, اپنے پتراں دیاں زلفاں چومدیاں پیاں نے. بچے ماں والو ویکھدے نے, حضرت فاطمہ اپنے بچیاں ول پیار کردیاں پیاں نے, اپنے بچیاں دیاں زلفاں نال پیار کردیاں نے, اپنے ہتھاں دے نال روٹیاں تیار کر کے اپنے شہزادیاں نو کھواندیاں پیاں نے. فرمایا پترو ماں دے ہتھاں دیاں پکیاں روٹیاں کھا لو. شہزادے اپنی ماں ول ویکھدے پے نے تے جناب فاطمہ الزہرا اپنے بچیاں ول ویکھدیاں پیاں نے. بچیاں نے کھانا کھا لیا. کھانا کھان تو بعد فرمایا شہزادے ہو جاؤ اپنے نانا مصطفیٰ نو سلام کر آؤ. شہزادے قبر انور تے چلے گئے. حضرت سیدہ طیبہ نے اسماء نو بلایا, حضرت اسماء نو بلایا. فرمایا اسماء میں تے تو ایک گل پوچھنی ہے. حضرت اسماء عرض کر دیاں نے سیدہ پوچھو کیڑی گل پوچھنی ہے. حضرت فاطمہ نے فرمایا اے اسماء جے بندہ مر جائے, بندہ فوت ہو جائے تے اون دا جنازہ جڑا ہے او لوگ نہ ویکھن تے کی طریقہ ہو سکتا ہے؟ لوگاں نو نہ وکھانا ہوئے تے کی طریقہ ہو سکتا ہے؟ حضرت اسماء عرض کر دیاں نے سیدہ ان دا طریقہ ہے جدو میت دا غسل دے کے کفن پہنا کے ان دی جنازہ ان دی میت تیار ہو جائے انہوں چار پائی تے رکھ کے ان دی اتے درختاں دیاں شاخاں رکھ دیتیاں جان, کھجوراں دے پتے رکھ دیتے جان تاکہ چار پائی نو کوئی نہ ویکھے. حضرت سیدہ طیبہ طاہرہ بولیاں فرمایا اسماء میری وصیت ہے جدو میں اس دنیا تو ٹر جاواں ایک تا مینوں غسل نہ دینا, غسل میں خود کر کے جاواں گی دنیا تو, مینوں کوئی غسل نہ دے وے. دوسرا میرا جنازہ تیار کر کے رات نو میرا جنازہ لے کے جانا تاکہ کوئی مرد میرے جنازے نو نہ ویکھے تے میری چار پائی دے اوتے شاخاں رکھ دینیاں تاکہ مینوں نہ کوئی مرد ویکھے نہ کوئی مینوں عورت دنیا دی ویکھے. حضرت سیدہ نے غسل فرمایا, آپ پہ غسل فرمایا, غسل فرما کے فرمایا اسماء میں غسل کر لیا ہے, مولا اہل نو کہنا کہ مینوں غسل دین دی ضرورت نہیں, مینوں کوئی غسل نہ دے وے. حضرت سیدہ نے غسل کر لیا. ویکھو مقام بے مثل اور بے مثال, تو اڈے تو میرے تو الگ مقام. غسل خود ہی فرما لیا. غسل فرما کے چار پائی تے لیٹ گئیاں, زبان تے اللہ دا ذکر جاری ہو گیا, کلمہ طیبہ دا ورد جاری ہو گیا, کلمہ طیبہ دا ذکر کر دیاں پیاں نے لا الہ الا اللہ, کلمہ طیبہ دا ذکر کر دیاں پیاں نے اور انج کلمہ پڑھ دیاں پیاں نے جویں پڑھنے دا حق ہے, جویں نبی علیہ السلام نے اپنی بیٹی نو پڑھایا وے. میں قربان جاواں پڑھاؤن والا مدینے دا تاجدار, پڑھن والی جنتی عورتاں دی سردار حضرت خاتون جنت. انج کلمہ پڑھو جویں حضرت سلطان باؤ نے پڑھیا وے. آپ فرماندے نے کلمے لمنا تی دوتی حضرات گرامی میرے آقا کریم دی بیٹی کلمہ طیبہ دا ورد کر دیاں پیاں نے. یوم وفات قریب آ گیا وے, آخری ویلا کلمہ پڑھ دیاں پیاں نے اور انج کلمہ پڑھو اے کلمے نا لمنا تی دوتی تے کلمے نال وے آئی
اوے کلمے میرا اوے پڑھے یا جنازہ تے کلمے گور سہائی ہو سیدہ کلمہ پڑھ دیاں پیاں نے کلمہ پڑھ دیاں روح پرواز کر گئی ادھر وفات دا اعلان ہو گیا ہوں جس ویلے وفات دا اعلان ہویا ہوں غسل دین دا وقت ہویا فرمایا نہ غسل نہ دیو سیدہ نے خود غسل فرما لیا وے امام الانبیاء دی چادر نصیب ہوئی ان دے اندر اس چادر دے اندر لپیٹیا گیا ہو جس ویلے دفن دی واری آئی تے رات دا ویلا ہویا ہو رات دی تاریکی دے اندر دفن کر دیتا دوستان محترم اے سیدہ طیبہ میں تے اور نکتہ بھی بیان کرنا چاہواں گا جدو سیدہ دا آخری سا آیا جدو آخری ویلا آیا حضرت سیدہ فاطمہ الزہرا دے کول ملک الموت آیا جان کڈن والا فرشتہ آیا جدو جان کڈن والا فرشتہ آیا آپ نے فرمایا کون ہے اگو آواز آئی ملک الموت جان کڈن والا فرشتہ واؤ جڑا لوگاں دیاں جانا کڈدا واؤ حضرت سیدہ طیبہ طاہرہ نے فرمایا اے ملک الموت چلا جا مینوں تیری کوئی ضرورت نہیں جا میرے رب نو آخ میری جان کڈنی سوتے اپنے ہاتھ دے نال کڈے جا میرے رب نو آخ اگر فاطمہ دے کول آج تک کوئی بندہ نیڑے نہیں آیا کوئی قریب بشر نہیں آیا تو جا تو بھی چلا جا تیری ضرورت نہیں رب نو آخ اپنے ہاتھ دے نال میری جان کڈے دوستان محترم حضرت سیدہ طیبہ طاہرہ واحد او بی بی پاک نے جنہ دی جان ڈائریکٹ میرے رب نے اپنے ہاتھ دے نال کڈی ہے مقام فاطمہ حضرات گرامی پھر گیا ہو میدان معاشر ہوئے گا میدان معاشر یوم قیامت دی بات کر جمع آخری بات میدان معاشر ہوئے گا اے در اعلان ہوئے گا اے نبیو اے ولیو اے غوثو اے کتبو یا اللہ حکم فرماؤ میرا رب فرمائے گا نبیو اپنیاں گردنا چکا لو گردنا بولو بولو گردنا اے نبیو اپنیاں گردنا چکا لو غوثو اپنیاں اکھاں نو چکا لو اے ولیو اپنیاں اکھاں نو چکا لو اے کتبو اپنیاں اکھاں نو چکا لو یا اللہ کی ہون والا ہے فرمایا لوگو تسی نہیں جان دے میرے محبوب دی بیٹی فاطمہ دی سواری ہون والی ہے اچھی کہہ دو سبحان اللہ نگاہاں چک گئیاں تے سرکار سیدہ دے والد محترم تیرے تے میرے آقا جناب محمد الرسول اللہ سرکار دا منبر لگا ہوئے گا حضور فرمان گے یا اللہ میں بھی نگاہ چکاواں میں بھی اکھاں چکاواں میرا رب فرمائے گا ہاں محبوب تم بھی اکھاں چکا لے تو بھی میرے رسول توجہ گٹی والے مسلمانوں میرا رب فرمائے گا میں میرے پاک پیغمبر محمد تو بھی اکھاں چکا لے یا اللہ کیوں او تو میری بیٹی ہے میں باپ دے کلو بیٹی کیڑا پردہ ہوندہ ہے میرے رب نے فرمایا سونیا تو جاندہ نہیں اے فاطمہ او فاطمہ نہیں جیڑی مکے وچ تیرے کول ہوندی سی مدینے وچ تیرے کول ہوندی سی آج فاطمہ ہور انداز دے اندر آ رہی ہے یا اللہ کس انداز دے اندر فرمایا فاطمہ دے سجے ہاتھے حسن دا کرتا خون نال بھرے ہویا کھبے ہاتھے حسین دا قمیض خون نال بھرے ہویا آج فاطمہ حساب منگن واسطے آ رہی ہے آج رب دے دربار دے اندر آ رہی ہے جناب محترم حضرت فاطمہ الزہرا دی سواری آئے گی لوگاں دی آنکھاں چک جان گیاں حضرت فاطمہ عرش اعظم دے تھلے آن گیاں رب دے عرش دے تھلے آن گیاں عرش دے پاوے نو پکڑ کے عرض کرن گیاں یا اللہ اے کن فیکون دیاں چابیاں دے مالک اے عزتاں تے ذلتاں دین والے اے میرے خالق و مالک آج میں تیرے کو حساب منگنا چاہنی ہاں میرے حسن پتر دا بھی حساب دے دے میرے حسین دا بھی حساب دے دے میرے علی دا بھی حساب دے دے خون دے نال کمیزاں بھری ہوئیاں نے
دوستان محترم فاطمہ حساب منگدی پئی ہے، یا اللہ قاتلان حسین میرے سامنے کر دے، انہاں نو میرے سامنے کر دے جنہاں میرے بچیاں نو شہید کیتا ہے، جنہاں علی اصغر دا خون بہایا ہے، جنہاں علی اکبر دی جوانی لٹی ہے، جنہاں عباس دے بازو قلم کیتے نے، یا اللہ انہاں نو میرے سامنے کر دے۔ دوستان محترم ایک حشر دے اندر حشر برپا ہو جائے گا، ایک کوہرام مچ جائے گا، جس ویلے فاطمہ اپنے بچیاں دا حساب منگن گیاں، پھر کون حساب دے گا؟ فاطمہ قاتلان حسین نو طلب کر دیاں پیاں نے، یا اللہ میرے حسین دے قاتلاں نو بلا، انہاں نو ذرا میرے سامنے لیا، میرے سامنے حساب کر، حسین حق تے سی یا اے حق تے سن۔ دوستان محترم حضرت فاطمہ الزہرا طلب کر دیاں پیاں نے، یا اللہ میں نو حساب دے دے، میرے بچیاں دا حساب دے دے، میرے اونو محمد دا حساب دے دے، یا اللہ میرے عباس علمدار دا حساب دے دے، یا اللہ میرے قاسم دا حساب دے دے، یا اللہ میرے پوترے 6 مہینے دے علی اصغر دا حساب دے دے۔ اللہ اکبر، اے درواز ہوندی ہے فاطمہ میں کیویں حساب کراں، اگر ساری کائنات ایک پاسے رکھاں علی اصغر دے خون دے قطرے دا حساب بھی نہیں ہو سکتا۔ دوستان محترم ادھر فاطمہ حساب منگ دیاں پیاں نے، ادھر جبرائیل امین دوڑ دے آ رہے نے، امام الانبیاء دے کول آئے، آ کے عرض کر دینے سونیا تہاڈی دھی حساب منگ دی پئی ہے، فاطمہ اج رب دی بارگاہ دے اندر سوال کر دی پئی ہے، اے اللہ دے محبوب آؤ فاطمہ نو سمجھاؤ، آؤ فاطمہ نو پیار کرو۔ میرے آقا کریم آن گے، سرکار فرماؤں گے فاطمہ کی منگ دی پئی ہے؟ ابو جی میں اپنے بچیاں دے خون دا حساب منگ دی پئیاں، اپنے بچیاں دے قاتل منگ دی پئیاں جنہ میرے بچیاں دا خون بہایا، میرے حسن نو زہر دتی، میرے حسین دے گردن تے خنجر چلائے، میں انہاں کولو حساب منگنی چاہنیاں۔ میرے نبی نے فرمایا اے فاطمہ اج حساب دا دن نہیں، اج معاف کرن دا دن نے، اج معاف فرما دے، اج معاف کر دے اے فاطمہ، اج معاف کر دے۔ حضرت فاطمہ عرض کرن گیاں میرے آقا میرے ابو جان میں کیویں معاف کر دیاں؟ فاطمہ تو قمیض لے کے رب دی بارگاہ دے اندر آ جا، اس قمیض دے بدلے وچ اپنے نانے دی امت دا سوال کر دے، اپنے بچیاں دا سوال نہ کر، اپنے پتراں دا سوال نہ کر، اپنے پوتریاں دا سوال نہ کر۔ دوستان محترم میرے نبی دی بیٹی سیدہ طیبہ طاہرہ او خون دے نال بھرتی ہویا قمیض، او پیراہن، او عبا مبارک امام حسن دا جوڑا لے کے رب دی بارگاہ وچ آن گیاں، یا اللہ میں خون دا حساب نہیں منگ دی، اس خون دے بدلے میری نانے دی امت دے گناہ معاف فرما دے، میرے نانے دی بخشش فرما دے، میرے نانے دی بخشش فرما دے۔ مسلمان بھائیو میرے نبی دی آل دا کتنا حوصلہ، میرے نبی دی آل کتنی خیر خواہ تو آڈے تے میرے لئے دعا کرو اللہ تعالیٰ سانو انہاں دے غلامی نصیب فرمائے، اللہ تعالیٰ انہاں دے راہ تے چلن دی توفیق عطا فرمائے۔ بیٹھو بے بیٹھو۔
بدے کی زیارت ہو نصیب، اے خدا کے لاڈلے پیارے رسول، یہ سلام یا اللہ پھر بھی تیری رحمت کے امیدوار ہیں، یا اللہ ہم بے فضل و کرم فرما، اللہ ہم گناہوں پہ شرمسار ہیں، اللہ اپنے گناہوں پہ شرمسار ہیں، یا اللہ ساڑھے گناہوں معاف فرما، اللہ یہ بابرکت مہینے والدہ فوت ہو گئی ہے، مولا صدقہ محبوب دیا ظلفاں دا، اللہ حضور دے جوڑیاں دا، اللہ انہوں جنت جالا مقام نصیب فرما، اللہ انہاں بچیاں نو صبر نصیب فرما، یا اللہ جنہ دیا ماما دنیا تو ٹر گئیاں نے، مولا صدقہ حسنین دی ماں دا، اللہ انہاں دیا قبراں تے رحم دا نظر فرما، یا اللہ صدقہ سیدہ زینب دا، اللہ صدقہ حسین کربلا حسین شہید کربلا دا، مولا ساڑھی حاضری قبول فرما، یا اللہ ہر مسلمان نو حج بیت اللہ نصیب فرما، یا اللہ جنہ مکان واسطے دعا کرائی اللہ انہوں اپنے گھر نصیب فرما، یا اللہ اسی معافی منگنے تو رحیم معاف فرما، یا اللہ کئی باری توبہ کی تھی جے توبہ بنی تو غفور الرحیم رحم فرما، یا اللہ معاف فرما، یا اللہ تو ناراض ہو گیا ہے اللہ حبیب دے جوڑیاں دا واسطے راضی ہو جا، یا اللہ حسین شہید کربلا دا واسطے، یا اللہ کربلا دی ریت دے ذریعہ دا واسطے مولا راضی ہو جا، اللہ جڑیاں بیویاں دعا واسطے مولا کریم کہہ دیا نے اللہ انہاں دی مشکل آسان فرما، یا اللہ اس مسجد و نبی پاک دے عاشقاں دا مرکز بنا، حضور دے غلاماں دا مرکز بنا، اللہ اولیاء کرام دی محبت نصیب فرما، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علیہ و صحابہ